أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صلاة الله سلام الله زكاة الله بآيات الله بعدد رمل بعدد كل عمل بعدد كل ما قام وعام وشام وعمل وكمل وجمل بالعدد اللهم صل على محمد وعلى آل محمد طبينا محمد تقينا محمد حسينا محمد مقيننا محمد مقامتنا محمد ديانتنا محمد اللهم صل على محمد بصغر مبيننا محمد بيتب جبيننا محمد بفيض أميننا محمد اللهم صل على محمد حجتنا محمد ولجتنا محمد اللهم صل على محمد
طاہر محمد طہور محمد جزور محمد اللہم صلی علی محمد اجدبنا محمد اظہر اکبر اجلا اتقا اولانا محمد انوانا محمد انورنا محمد ایماننا محمد و عملنا و دملنا و دمتقنا محمد اللہم صلی علی محمد ظہر عصر محمد عشاء فجر محمد حنین بدر محمد روضۃ الجدر جدار قبر محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ جل شانہ دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کی بریائی، اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے اس کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ 15واں پارہ سورہ بنی اسرائیل، پہلی آیا مبارکہ، جس دے اندر اللہ پاک نے تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد سارے کو صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک عظیم معجزے دا تذکرہ فرمایا ہے۔ اللہ پاک اپنے نبیوں نو معجزات عطا فرمائے، جس طرح دا دور، جس طرح دے لوگ سن، جس علاقے دے اندر، جس وقت دے اندر نبی آیا، ان دے مطابق اللہ پاک اپنے پیغمبراں نو معجزات نال نوازدا رہے۔ معجزے دی تعریف پہلے سماعت فرما لو کہ ہاتھ اللہ دے نبی دا ہوندا ہے تے طاقت عرشاں والے خدا دی ہوندی۔ بے شمار معجزات اللہ پاک نے تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی اللہ پاک نے نبیوں نو عطا کیتے نے۔ جس طرح حضرت موسیٰ علیہ السلام دا تذکرہ قرآن مجید دے اندر ہے، یہ بھی موسیٰ علیہ السلام دا معجزہ کہ قوم نے دھوپ دا تے بھوک دا مطالبہ کیتا
تے اللہ پاک نے کی کیتا؟ فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ۔ اللہ پاک نے بدلاں دے سایہ بھی کر دیتے تے کھان پین نوں من سلوا بھی عطا کر دیتا۔ انہاں کا بھوکے مر گئے، کہ نہیں کھوا دینے۔ اپنے رب نو دعا کر، قوم کہندی ہے اللہ دے نبی جی اپنے رب نو کہو وہ ساڈے ٹکر دا بندوبست کرے۔ اللہ نے ایسا بندوبست کیتا، چپ ہو گئے۔ پھر انہاں کا دھوپ لگدی، فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، اللہ نے بدلاں دا سایہ کر دیتا انہاں دے اوتے۔ پھر ایک مقام تے پہنچے نے، انہاں کہا اتنے تو جنگل بھی آبان تے اللہ دے نبی جی لے آندا جے، اتنے تو دور دور تک کوئی شے نظر نہیں آندی، نہ پانی نہ دھانی۔ اپنے رب کو دعا کرو کہ سارے واسطے کوئی پانی دا انتظام کرے۔ آکھو اللہ میاں نو۔ انہاں کہا اچھا کہنا، یا اللہ یہ پانی مانگتے ہیں۔ فرمایا میرے نبی تیرے ہاتھ وچ کی ہے؟ فرمایا یا عصا، یہ تو عصا ہے، ڈنڈا ہے۔ فرمایا فن فجرت من حسنتا، اینو اے پتھر تے مارو ذرا۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے وہ زمین تے پتھراں تے آسا مارے آوے، اللہ پاک نے جتنے قبیلے نے انہیں چشمے عطا کر دیتے رہے۔ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ فرمایا اس واسطے اللہ فرماندے نے مینوں انہاں دی فطرت تے نیچر دا علم ہے، میں خالق اور مالک ہاں، میں انہ علیم بذات الصدور ہاں۔ انہاں نوں قبیلیاں دے مطابق میں چشمے دیتے نے، ورنہ اگلا انہاں سوال تینوں اے کرنا سی اسی ایک دوجے دا جھوٹا نہیں جے پینا۔ آکھیا جننے قبیلے نے اُنے ہی چشمے ہون گے، انہاں نوں بے دلیلا کرنا چاہنا وا۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے میں عرض کرنا چاہنا وا، میرا اے موضوع نہیں، میں دلائل دے طور تے عرض کیتا وے۔ اللہ پاک نے نبیاں ہور نوں بھی معجزات عطا کیتے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اگ وچ رب دے حکم دے مطابق چھال مار دیتی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ پاک نے اگ نو گلزار بنا چھڑیا وے، اے بھی میرے نبی دا معجزہ وے۔ معجزہ کہندے انہوں جڑا عقل نہ منے، انہونی گل عقل نو حیران کر دے وے۔ اللہ، بلکہ حضرت ابراہیم علیہ السلام نو ایک ہور معجزہ عطا کیتا، قرآن مجید دے اندر آندا ہے نا، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نو ایک دن کہندے نے ربی ارینی کیف تحیی الموتیٰ، یا اللہ کیویں تو بندیاں نو مار چھڑنا وے، کیویں زندہ کرنا وے۔ اللہ اکبر۔ جویں اللہ دے نبی موسیٰ نے کہا سی ربی ارینی، اللہ میں تینوں دیکھنا چاہنا وا، انہاں کہا کیف تحیی الموتیٰ، انہاں بھی اوہی گل کیتی ہے، تھوڑا جہا فرق۔ آکھیا اللہ سونیا تو کیویں بندیاں نو مار دینا وے تے کیویں زندہ کرنا وے؟ تے اللہ نے کی کیا؟ اللہ نے کہا میں تینوں نبی دسنا وا، تینوں کوئی شک ہے؟ فرمایا نا نا اللہ سونیا بڑا پاک ہے، میں تا لوگاں نو ربی الذی یحیی و یمیت، میں تا آپ ہی دلیل دینا وا کہ میرا رب زندہ کردا ہے تے میرا ماردا ہے۔
فرمایا اس واسطے میں دل نو ہور تسکین چاہنا وا ولکن لیطمئن قلبی قال بلا ولکن لیطمئن قلبی۔ اللہ دے نبی کہندے نے اللہ اکبر اللہ اکبر، میں تا زیادہ اطمینان چاہنا وا، مینوں اے تا پتہ وے تو زندہ بھی کرنا وے تے مارنا وے، میرا یقین کامل ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندے نے ہور تیرا یقین کامل بڑھا دینا وا۔ قال فخذ اربعة من الطير فسرهن إليك ثم اجعل على كل جبل منهن يأتينك سعيا۔ اے میرے ابراہیم نبی، جا پھر تیرے دل نو ہور تسلی دے دینا وا، ہور اطمینان دے دینا وا، اپنی قدرتاں دے میں مظاہرے تیرے سامنے دکھا دینا وا۔ اللہ فرماندے نے قال فخذ اربعة من الطير، لے 4 پرندے پکڑ لینا، الگ الگ نسلاں دے الگ الگ پرندے ہون۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے چاواں دیاں توڑاں لا کے جسم تو الگ کر دے، پھر انہاں دا گوشت دا قیمہ بنا دے۔ گوشت دا قیمہ بنان تو بعد سریاں اپنے کول رکھ لے تے گوشت پہاڑاں دے چونک سراں تے رکھ کے آ جا۔ اللہ اکبر اللہ اکبر۔ او قیمہ کیتا ہویا گوشت 4 پرندیاں دا انج کر کے تے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ کے آ جا، تے ایک سری ہاتھ وچ پھڑ لویں تے ان دے جسم نوں آواز دے دیویں اللہ اکبر اللہ اکبر۔ جدوں آواز دیویں گا ثم ادعوہن یاتینک سعیا، پھر ساڈی قدرت کاملہ ویکھی کڈی جلدی تیرے سامنے پرندہ تیار ہوندا وے۔ اللہ دے نبی نے ایویں کیتا ہے، آواز ماری ہے تے اللہ دے نبی دے ہاتھاں دے اندر ہی انج سری پکڑیے تے او آواز دیتی ہے ثم ادعوہن یاتینک سعیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ انج الگ لگاندے نے پرندے بن بن کے اڑ جاندے نے، ان دا نام ہے معجزہ۔ ہاتھ نبی دا ہوندا وے تے عرشاں والے رب دیاں طاقتاں قدرتاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ اسی طرح ہی ہر نبی نو اللہ پاک نے معجزات نال نوازے آوے، معجزات نال نوازے آوے۔ اللہ اکبر۔ تے تیرے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جیڑا معجزہ عطا کیتا وے سارے نبیاں نالوں الگ تے بے مثال عطا کیتا۔ اور بھی بڑے معجزے نے، قرآن بھی بڑا وڈا معجزہ وے، شک و قمر والے بھی معجزے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ چن دے ٹکڑے ہو جانا ہے بھی نبی دا معجزہ وے۔ اللہ اکبر۔ لقمیاں دے اندروں آوازاں دے دیاں اے بھی نبی دا معجزہ وے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک ایک جناب موقع تے حفاظت کرنا اے بھی اللہ دا معجزہ وے۔ تے اللہ پاک نے یہ بھی ایک معجزہ عطا کیتا ہے جن دا تذکرہ قرآن نے کیتا ہے سبحان الذی اسری بعبدی لیلا من المسجد الحرام۔ او پاک ذات جڑی اپنے بندے نو لے گئی راتوں رات، رات دے تھوڑے جہ حصے دے اندر۔ اللہ اکبر۔ اللہ پاک نے لفظ سبحان تو ابتدا کیتی ہے تاکہ لوگاں نو پتہ چل جاوے لجان والا سبحان ہے، او بڑیاں طاقتاں والا وے، او کمزوریاں تو پا کے لفظ سبحان تو تا ابتدا کیتی ہے کہ سبحان کہندے ہی انہوں نے اللہ اکبر
جیڑا ہر کم کر سکدا وے ہر کمزوری تو پا کے تاں کہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ لفظ سبحان تو ابتدا کر کے دسیا وے کائنات دے لوگو جے تانوں اے بڑا عجوبہ لگدا ہووے رات دے تھوڑے جے حصے دے اندر زمین تو پہلے آسمان تک سدمے آسمان تک پھر فکان قاب قوسین او ادنا دیاں منزلاں طے کرن تک اگر تانوں عجوبہ لگے تے پھر لفظ سبحان تے غور کریا جے سبحان کنوں کہندے نے سبحان دا تذکرہ اللہ دے قرآن دے اندر ایک جگہ تے ہور فرمایا اللہ پاک نے حضرت یونس علیہ السلام دا تذکرہ کردیا ہویا فرمایا وَظَنُّونِ إِذْ ذَهَبَا مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ اللَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ۔ یہ سبحان انہوں کہندے نے سبحان دا معنی ادو سمجھ آندا وے جدو بندہ اپنی عاجزی دا اقرار کر لوے تے اودیاں طاقتاں دا اعلان کر دے اپنے آپ نو بندہ کمزوری دا اعلان کرے ہوندی شاہ زوری دا اعلان کرے حضرت یونس علیہ السلام نے بھی مچھلی دے پیٹ دے اندر جا کے کیا ہے نا کہ لا الہ الا انت سبحانک اللہ سونیا تو سبحان ہے تو کمزوریاں تو پاکے تو بڑیاں طاقتاں والا میں تو بڑیاں قدرتاں والا میں الہ العالمین ایس مقام تو منو تیرے تو علاوہ نجات دین والا کوئی نہیں ہے او سبحان نہیں نجات یونس نبی نو دیتی ہے تے لجان والا بھی سبحان ہے تائیں فرمایا سبحان الذی اسرا بعبدہ اللہ اکبر سیر کرائیے لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی مسجد حرام تو مسجد اقصی پھر پہلے آسمان تے پھر دوسرے آسمان تے ساتویں آسمان تک اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو ایسیاں سیراں کرائیاں نے اللہ اکبر تینوں الٹ پلٹ گلاں تاں بندیاں یاد رہ گئیاں کہ رجب دے انہاں دناں دے اندر معراج دی رات والے دن جناب کونڈے تے کولیاں بھرنیاں چاہیدیاں نے کجیاں ٹھوٹیاں بھرنیاں چاہیدیاں نے روزہ رکھنا چاہیدا وے انج کرنا چاہیدا وے لیکن تینوں پتہ نہیں اللہ دے محبوب پیغمبر تو تیری یہ کوئی گل بھی ثابت نہیں اے تیریاں تیار کردہ گلاں نے کچھ بھی نہیں جے کچھ ہوندا تے نبی پاک کو عمل کر کے وہا دیندے یا صحابہ عمل کر لیندے خرافات نو اے بندہ بڑا پکڑدا ہے تے جیڑا کم کرن والا ویس رات ہویا لیلا رات دے تھوڑے جائے حصے دے اندر میں سوچ رہا سا اللہ پاک نے جدوں بھی اپنے محبوب پیغمبر نو خاص نوازے آوے لیلا دا لفظ اللہ پاک نے قرآن دیتا وے تے کی کیا وے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرماندے نے جدوں میں کسے نو بلندیاں عطا کرنا رات عطا کر اور قرآن مجید ایک ہو رہا ہے مبارکہ
فرمایا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو تاں فرمایا ہے نا کہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ ان ناشیۃ اللیل، ان ناشیۃ اللیل، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جم جم جمانیاں مانے سونیا رات نو میرے نال گلاں کریا کر، رات نو میرے دروازے تے آیا کر، راتاں نو اٹھ کے میرے نال رازو نیاز دیاں گلاں کریا کر، کیونکہ ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ راتاں نو اٹھن والے بندیاں دے اللہ پاک دل و دماغ روشن کر دیندا وے۔ تو قرآن ملیا تے رات نو اے سیر کرائیے تے رات نو قرآن ملیا تے اللہ نے کیا لیلۃ القدر، اور رات قدر والی رات دے اندر اللہ نے قرآن عطا کیتا وے۔ اللہ اکبر، ہجرت دا تذکرہ قرآن نے کیتا وے، ہجرت دا حکم دیتا وے تے رات نو دیتا وے، سوز و تڑپ ملدا وے تے راتاں نو ملدا وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اس واسطے اللہ پاک نے رات دے تھوڑے جے حصے دے اندر اپنے محبوب پیغمبر نو بلایا۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے منو بڑیاں ہی نشانیاں دکھائیاں نے، لنوریہ من آیاتنا۔ اللہ اکبر، ام ہانی دے گھر دے اندروں مینوں لیا گیا وے۔ حضور فرماندے نے میں نیند اور بیداری دی درمیانی حالت دے اندر سا، تے ویسے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبیاں دی نیندر انج دی ہوندی ہے، ایویں نہ بے ادبی دا لفظ زبان تو کڈی، اسی بھی سونے ہاں تے نبی بھی سوندے، نہ ڈر جا اللہ کولوں۔ اللہ دے نبی سو جاندے نے، نبیاں دے دل جاگدے رہندے نے۔ اللہ اکبر، نبی سو جاندے نے، نبیاں دے دل جاگدے رہندے نے۔ تو میں مر جانا ہے، مٹی ہو جانا ہے، اللہ نبیاں دے جسم نو اللہ اکبر محفوظ فرما لیندے نے۔ اس واسطے میاں حضور فرماندے نے نیند اور بیداری دی درمیانی حالت دے اندر سا، مینوں اٹھایا گیا، زمزم دے کنویں تے لے کے گئے نے۔ ایک روایت دے اندر حضور فرماندے نے کہ مینوں فرشتے آئے نے، انہاں نے آن کے آکھیا وے کون ہے؟ اے اوہی محمد صلی اللہ علیہ وسلم نے۔ اللہ اکبر، کہندے نے اوہ، دوسرا کہندا اوہی محمد نے صلی اللہ علیہ وسلم۔ حضور فرماندے نے میرا وزن بھی کیتا گیا، ایک نہیں 2 4 10 بندے ایک پلڑے دے اندر، دوسرے پلڑے دے اندر مینوں رکھیا گیا۔ حضور فرماندے نے میرا وزن ساریاں تو ہی زیادہ ہو گیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا زمین والا سفر جیڑا میں پیدل کیتا وے، ذریعہ براق کیتا وے، آسمان والا ذریعہ سیڑھی مینوں کرایا گیا وے، جدو براق میرے کو لیاندا گیا وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کہندے نے مینوں کیا گیا حضور قدم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور تشریف لیاؤ نا، تواڈے واسطے براق تواڈی سواری واسطے لیاندا گیا وے۔ حضور فرماندے نے جدوں میں براق تے سوار ہون لگا واں تے ان دے اندر کوئی شوخی جئی نظر آئی ہے، انہیں بدکنا شروع کر دیتا۔ اللہ اکبر، انہیں ہلکا جہا ٹپنا شروع کیتا وے، تے مینوں نہیں پتا جبریل نے کیوں دے کن وچ گل کیتی ہے۔ اللہ اکبر، بعد جبریل دس دے نے کہ میں انہوں اے کیا سی کہ تیرے تے پتہ ہے کون سواری کرن لگا وے۔ اللہ اکبر، امام الانبیاء نے تیرے تے سواری کر
کرنے واسطے تیار ہوئے. اے او محبوب پیغمبر ہے جیڑا اس کائنات تے آئے نے, آدم دی نابت لے کے آئے نے, نوح دی استقامت لے کے آئے نے, یعقوب دا حسن لے کے آئے نے, یوسف دا حسن لے کے آئے نے, زکریا دا ذکر لے کے آئے نے, والضحیٰ دا چہرہ لے کے آئے نے, واللیل دیاں زلفاں لے کے آئے نے, علم نشرہ دا سینہ لے کے آئے نے, ما زاغ البصر وما طغى دیاں سونیاں آنکھیاں لے کے آئے نے, وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے آئے نے, نون والقلم دا نک لے کے آئے نے, مزمل دی کملی لے کے آئے نے, وما ينطق عن الهوى دی سونی زبان لے کے آئے نے. فرمایا جبریل کہندے نے جدوں میں دے کن وچ آکھے نا خیال کر, ادو پھر 100 سیل بن گیا وے, تابے دار ہو گیا. اللہ اکبر اللہ اکبر. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں او براق تے سوار ہویا جیڑا برق دے اندروں بڑی تیز رفتار, میں زمین تے سیراں بھی کردا گیا واں, منو جبریل بڑا کچھ وکھاندے گئے نے, دس دے گئے نے. اللہ اکبر اللہ اکبر. ایک جگہ ایسی آئی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل عرض کردے نے سونیا ایتھے 2 رکعت نماز ادا کر لو, اے جناب دی ہجرت گاہ بنن والی جگہ میں. اللہ اکبر اللہ اکبر. حضور فرماندے نے میں بڑیاں عجیب و غریب چیزاں اس سفر دے اندر اللہ پاک نے منو دکھائیاں. میں ایسے لوگ بھی جس رستے دے اندر دیکھے نے, اس سفر دے اندر دیکھے نے, جنہاں نو جناب ایک پاسے خوشبودار گوشت پکیا ہویا نظر پہ آندا وے, دوسری طرف بدبودار گوشت ہے. اسی ہی سفر دے اندر اللہ پاک نے منو وکھایا کچھ لوگ نے او بدبودار گوشت کھان تے مجبور کیتے جا رہے نے, او نس نس کے بھکھے صحیح گوشت وال دوڑ دے نے. اللہ اکبر. اللہ دے فرشتے مار مار کے انہاں نو بدبودار مردار پہ کھواندے نے. میں جبریل نو پوچھیا, حضور فرماندے نے جبریل کون لوگ نے؟ اللہ اکبر اللہ اکبر. جبریل عرض کردے نے حضور اے او مرد تے او عورتاں نے جیڑیاں اپنے خاندان دے ہون دے باوجود اللہ دیاں نافرمانیاں کرن والیاں, اپنیاں بیویاں دے ہون دے باوجود حرام کاریاں دے اندر راتاں دن گزارن والے. اللہ اکبر اللہ اکبر. حضور فرماندے نے مینوں اللہ پاک نے لنوریہ من آیاتنا انہو هو السمیع البصیر, بڑیاں نشانیاں دکھائیاں نے. میں ایسے لوگاں نو بھی اس رستے وچ ویکھیا وے کہ جنہاں دیاں زباناں کینچیاں نال فرشتے کٹ رہے نے. میں پوچھا جبریل اے کون بندے نے؟ تے مینوں دسیا گیا اے او لوگ نے, اے او مبلغ نے جیڑے دعوت صحیح معنیاں دے اندر اللہ اور اس دے رسول دی نہ دیندے ہون گے, جیڑے لوگاں نو عمل دی دعوت دیندے سن تے آپ بے عملی دا مظاہرہ کردے سن, بے عمل مبلغ ہون گے. انہاں دیاں زباناں کینٹیاں نال کٹیاں جا رہیاں نے. آمیاں اے ہوتا وجہ میں اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی قسمیں جڑے 40 سال گزارے نے, سب تو پہلے جدن پہلا آواز کیتا ہے نبی پاک نے اے ہوئی تا فرمایا دسو میں تواڈے وچ اتنا ٹائم کڈیا وے میرے جو کوئی غلطی ویکھی جے. اودا نہیں مڈ بج گیا سی لوگاں دے دل و دماغ دے اندر. اللہ پاک سانو جو کہیے اون دے عمل دی اللہ توفیق عطا فرمائے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں اللہ پاک نے بے شمار لنوریہ من آیاتنا اپنیاں نشانیاں دکھائیاں, اور اسی ہی رستے دے اندر اللہ پاک نے مینوں یہ اعزاز بھی عطا کیتا کہ اللہ نے مینوں امام الانبیاء بنا چھڑے. اللہ حضور فرماندے نے مسجد اقصی جب میں پہنچیا تے میرے جان تو پہلے اللہ پاک نے 1,24,000 انبیاء نو اکٹھیاں کیتا ہویا وے.
اللہ اکبر اللہ اکبر۔ یا اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما، او مسجد اقصی۔ اللہ اکبر۔ حضور فرماندے نے جدو میں اتھے پہنچیا واں تے منو اہلا و سہلا کہن واسطے اللہ نے سارے انبیاء نو اکٹھیاں کیتا ہویا ہے۔ اللہ بڑیاں قدرتاں والا، انہو علیم بذات الصدور۔ اللہ نو علم سی کہ ایویں نہ کتے میرے نبی نو ہر کوئی بلاندا پھرے، یا رسول اللہ پاکستان بھی آ جاؤ، فلاں جگہ تے بھی آ جاؤ۔ اس واسطے اللہ پاک نے فرمایا کہ لوگو میں اپنے نبی دا خدا ہوں، میرا مصطفیٰ وے، میں ان دا رب ہوں، میرا نبی ہے، میں انہوں نبوت عطا کرنے والا ہوں، عزتاں عطا کرنے والا ہوں۔ جدو میں بلایا وے انہوں دے استقبال واسطے 1,24,000 نبی نو پہلے اکٹھیاں کیتا وے۔ انہاں دی شان تے عظمت وے، اگر انہاں نو بلانا چاہندے ہو تے پھر سارے نبیاں نو استقبالیہ طور تے بلانا پائے گا۔ نہ تسی نبی بلا سکو سارے تے نہ میرا نبی آ سکے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے کیسا کمال کر دیتی ہے۔ حضور فرماندے نے اللہ پاک نے مینوں اینے اعزاز نال نوازیا، مینوں بڑیاں خوشیاں ہو رہی سن، اے میرے رب دا میرے تے کرم سی۔ اوتھے اذان دین والے نے اللہ اکبر اللہ اکبر، مؤذن نے اذان بھی آکھی ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے تے اذان دے اندر بھی نام میرا گونجیا وے۔ اللہ اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام، بعض مفسرین نے لکھیا ہے مسجد اقصی دی امامت جاندیاں ملی، بعض مفسرین نے لکھیا ہے واپسی تے ملی۔ دونوں روایتاں دونوں باتاں موجود نے۔ تو یہ اعزاز ملیا ضرور ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کیسا اعزاز، امام الانبیاء والا، سلطان اولیاء والا۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قدم یا رسول اللہ، جدو اذان تو بعد تکبیر پڑی گئی ہے ادوں بھی نام میرا گونجیا وے، تے جدو امامت دی واری آئی ہے ادوں بھی میری واری آ گئی ہے۔ مینوں جبریل عرض کردے نے قدم یا رسول اللہ، اگے آؤ یا رسول اللہ۔ پتہ ہے چلیا جتھے امام الانبیاء ہون اوتھے تا کوئی نبی بھی جماعت نہیں کرا سکدا، تے یا پھر حاضر ناظر دا عقیدہ بدل لینا، تے یا اللہ اکبر اپنے عقیدے دی اصلاح کر لے، یا اللہ دے محبوب پیغمبر نو ہر جگہ تے بلان والی عادتاں چھڈ دے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے سارے نبی موجود نے لیکن امامت والا تمغہ اللہ پاک نے مینوں ہی عطا کیتا۔ اللہ اکبر۔ تو ان دا ترجمہ کسے اہل ذوق نے کیتا ہے، کہندے نے عرض کیتی جبریل سونے نو آ کے، عرض کیتی جبریل سونے نو آ کے، چلو میرے آقا پیغام آ گیا۔ عرض کیتی جبریل سونے نو آگے، چلو میرے آقا پیغام آ گیا ہے، سواری لئی در دے براق آ گیا ہے، واگاں پڑھن لئی غلام آ گیا۔ کہندے نے جاک ساچ پہنچے محمد پیارے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سی نبی انتظاری چ سارے، تو جبریل نبیانو اور جبریل نبیانو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا۔ اللہ پاک نے اے عزتاں تمغے
اللہ اکبر۔ جبریل کہندے نے اس براق تے نہ کو اج تک سوار ہویا وے نہ قیامت تک کوئی ہوئے گا، جندے تے میرے محبوب پیغمبر نے سواری فرما دیتی ہے۔ حلیمہ سعدیہ دی سواری تے حضور سوار ہوئے نے۔ اللہ پاک نے اس سواری نو طاقتاں اوندیاں اللہ اکبر عزتاں دے اندر اضافے فرما دیتے نے۔ اگر غار دے اندر ہجرت والی رات دے اندر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو ابو بکر دے کندھیاں تے سوار کرن دا موقع آیا، اللہ جل شانہ نے ابو بکر نو صحابہ دیاں سرداریاں عطا کر دیتی ہیں۔ اللہ اکبر۔ او سواریاں دے اندر خیر و برکت عطا اللہ نے کر دیتی، سواریاں دی شان بڑھا دیتی ہے۔ اللہ اکبر۔ تو اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے کہ اللہ پاک نے مینوں اینا عزت نال نوازیا کہ امام الانبیاء بھی مینوں بنا چھڈیا۔ بنائے کیوں نہ؟ اللہ پاک نے کل قیامت والے دن بھی اسے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو شفاعت کا حق بھی عطا کر دیتا ہے۔ اللہ نے وعدہ جو فرمایا ہے کہ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اے سونے محبوب پیغمبر تانوں بڑا کچھ ان قریب دے دیواں گا، تہاڈا رب تانوں بڑا کچھ دے گا۔ یہ تمغے کی نے دنیا تے بھی دیواں گا آخرت نو بھی دیواں گا۔ یوتی کا تیرا رب تینوں بڑا کچھ دے گا، فَتَرْضَىٰ سونیا اینا کچھ دیواں گا دنیا تے بھی دیواں گا۔ اللہ اکبر۔ تیریاں محنتاں دے پھل تیریاں اکھاں دے سامنے دنیا تے بھی عطا کر دیواں گا۔ یوتی کا ربو کا فترضا، تیرا رب تینوں اینا کچھ دے گا، بدر والیاں دی شکل وچ دے گا، احد والیاں دی شکل وچ دے گا، اللہ مکے والیاں دی شکل وچ دے گا، مدینے والیاں دی شکل وچ دے گا، مہاجرین دی شکل وچ دے گا، انصار دی شکل دے اندر دے گا۔ یوتی کا ربو کا فترضا، سونیا اینا کچھ دیواں گا کہ تسی آپے راضی ہو جاؤ گے۔ صحابی عرض کردے حضور تسی کی کچھ لے کے راضی ہو گے؟ فرمایا میں اس دن راضی سب تو زیادہ ہو جاواں گا جس دن اپنی امت نو امت دے گناہگاراں نو جنت وچ ویکھ لواں گا۔ اللہ کیسا رہبر ہے، کیسا رہنما ہے، پھر اینو چھڑ کے کسی ہور وال نسبت کرن تے دل کردا ہے۔ تاں اسی کہنے ہیں کہ راہبر ہو جیا آنا کوئی نہیں، اور رب نے بھی ایسا بنانا کوئی نہیں، راہبر ہو جیا آنا کوئی نہیں، رب نے بھی ایسا بنانا کوئی نہیں، کسے دی ہے مرضی کسے پاس جاوے، سانو تے سونا محمد ہی پاوے، اسیں بیت مدنی دی کیتی ہے پکی، ایو ساڈا پیرے گل چیت رکھی۔ ٹائم کافی ہو گیا، اگلے جمعے ایتھوں شروع کریں گے انشاءاللہ۔ وآخر دعوانا